نہ کیتے جڑے ویلے اپنے مسلمان نال خطاب کرو جڑے ویلے اہل ایمان نال خطاب کرو یا ایھا الذین آمنو میرے مولا نے فرمائے اے ایمان والو اگر ویلے کوئی عالم دین سمجھائے ذرا گال کو موضوع بدال رکھ دے کرے دا ایمان والے نال خطاب بیٹھے کرے دا مسلمان نال خطاب بیٹھے رب جلے یا ایھا الذین آمنو نال آکھدے تے عشق مصطفیٰ تے زور دے اگر کرے دا مسلمان نال خطاب بیٹھے موضوع مکی آیات والے چاہیے بیٹھے سمجھو دل وچ فرق ہے عمومی طور تے تھے نا نوجوان دا سر خاص وہ ایک بد نصیب جیل بھی ہے کئی دفعہ سارے سوشل میڈیا دے وچ نوجوان نسل کو بھڑکائی وندے جڑے ویلے مسلمانے نال مخاطب ہووے ول قرآن پاک دا طریقہ تبلیغ سرکار دے عشق شمع